پاکستان خطے وچ امن لئی کامیاب سفارتکاری۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اعلان، جنگ بندی وچ توسیع دا اعلان۔ سوشل میڈیا اتے اپنے ٹویٹ وچ ڈونلڈ ٹرمپ نے آکھیا ہے، پاکستان دی درخواست اتے ایران خلاف کارروائی روکن دا فیصلہ کیتا ہے۔ وزیراعظم شہباز شریف نے فیلڈ مارشل دی درخواست اتے حملے روک رہے ہاں۔ ایران دی حکومت اس ویلے اندرونی طور اتے شدید تقسیم دا شکار ہے۔ ایران اتے حملے اس لئی روکے نیں تاں جو ایران دے قائدین کوئی متفقہ تجویز دین۔ ہور آکھیا کہ آبنائے ہرمز امریکہ دے کنٹرول وچ ہے، کسے جہاز نوں ایرانی بندرگاہ جان دی اجازت نہیں دتی جائے گی۔ ایران دی پوری بحریہ سمندر دی تہہ وچ، ایران دی فضائیہ وی ختم ہو چکی ہے۔ امریکی فوج نوں الرٹ رہن تے ایران دے دوالے ناکہ بندی برقرار رکھن دی ہدایت۔ اس توں پہلاں امریکی صدر نے آکھیا سی کہ اوہ معاہدے لئی پرامید نیں، تاں نال ہی ایران تے بمباری دی دھمکی وی دتی سی۔ امریکی بحری ناکہ بندی دی منسوخی مذاکرات دی بحالی لئی شرط۔ ایران نوں امریکی ناکہ بندی ختم ہون بارے اشارے لبھن لگ پئے۔ اقوام متحدہ دے وچ ایران دے مستقل مندوب امیر سعید ایروانی نے آکھیا، جے بحری ناکہ بندی ختم ہو گئی تاں مذاکرات دا اگلا دور اسلام آباد وچ ہووے گا۔ امریکہ ولوں بحری ناکہ بندی جنگ بندی دی خلاف ورزی ہے۔ اسی گل بات تے جنگ دوواں لئی تیار ہاں۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر دے مشیر مہدی محمدی نے آکھیا، ٹرمپ دی جنگ بندی وچ توسیع دی کوئی اہمیت نہیں۔ ہارن والا فریق شرائط دا حکم نہیں دے سکدا۔ ٹرمپ دا اعلان ویلا حاصل کرن دی چال ہے تاں جو اوہ اچانک حملہ کر سکے۔ ایرانی فوج ولوں طے شدہ اہداف اتے حملے دی وارننگ۔ ترجمان ایرانی پاسداران انقلاب نے آکھیا، ایرانی فوجاں پوری طرح الرٹ نیں تے انگلی ٹریگر اتے نیں۔ کسے وی حملے دی صورت وچ زوردار جوابی کارروائی کیتی جاوے گی۔ وزیراعظم نے جنگ بندی وچ توسیع اتے صدر ٹرمپ دا شکریہ ادا کیتا ہے۔ وزیراعظم شہباز شریف نے ایکس اتے اپنے پیغام وچ آکھیا، فیلڈ مارشل سید عاصم منیر تے اپنے ولوں صدر ٹرمپ دا شکریہ ادا کردا ہاں۔ صدر ٹرمپ نے جنگ بندی وچ توسیع دی ساڈی درخواست نوں خوش اسلوبی نال قبول کیتا ہے۔ پاکستان تنازعے دے مذاکراتی حل لئی سنجیدہ کوششاں جاری رکھے گا۔ امید ہے کہ دوویں فریقین جنگ بندی دا احترام جاری رکھن گے۔ جامع امن معاہدے دی کامیابی دے نال اس تنازعے دا مستقل خاتمہ ممکن ہے۔ وزیراعظم شہباز شریف نے اپنے ٹویٹ وچ ٹرمپ، جے ڈی وینس نوں ٹیگ کیتا۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو، اسٹیو وٹکوف نوں وی ٹویٹ وچ ٹیگ کیتا گیا۔ ایرانی صدر باقر قالیباف تے وزیر خارجہ عباس عراقچی نوں وی ٹیگ کیتا گیا۔ امریکی نائب صدر جے ڈی وینس دا دورہ پاکستان اج نہیں ہووے گا، وائٹ ہاؤس دی تصدیق۔ اس توں پہلاں امریکی اخبار نیویارک ٹائم نے دعویٰ کیتا سی کہ ایران ولوں مثبت ردعمل دے نہ آؤن دی وجہ توں دورہ ملتوی کیتا ہے۔ ایران دا مثبت ردعمل آؤن تے فیصلہ تبدیل ہو سکدا ہے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نے آکھیا ہے کہ دھمکیاں دے نال امریکہ نال مذاکرات قبول نہیں۔ امریکی صدر ٹرمپ مذاکراتی ٹیبل نوں سرنڈر ٹیبل وچ بدلنا چاہندے نیں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے، تہران دا فی الحال اسلام آباد جان دا کوئی منصوبہ نہیں۔ ٹرمپ نے واضح کر دتا ہے، ایرانی بندرگاہاں دی ناکہ بندی جاری رہے گی۔ امریکی وزیر خزانہ سکاٹ دا آکھنا ہے کہ ایران اتے ودھ توں ودھ معاشی دباؤ برقرار رکھیا جاوے، کجھ دناں وچ ذریعہ خرچ دا ذخیرہ بھر جاوے گا تے کنویں بند کر دتے جان گے۔ سمندری تجارت اتے پابندی سدھا حکومت دی بنیادی آمدن نوں نشانہ بناؤندی ہے۔ جیہڑا وی شخص یا ادارہ ایران نوں سہولت فراہم کرے گا، اوہ پابندیاں دی زد وچ آ سکدا ہے۔ پاکستان دیاں خطے وچ امن دیاں کوششاں جاری۔ اسحاق ڈار دے نال چینی سفیر جیانگ شوڈنگ دی ملاقات۔ چینی سفیر دی پاکستان دی سفارتی کوششاں دی مکمل حمایت دا اعادہ۔ پاک امریکہ ایران رابطیاں دے فروغ لئی پاکستان دی مسلسل کاوشاں دی تعریف۔ آکھیا، پاکستان خطے وچ امن لئی امریکہ ایران مذاکرات نوں آسان بناؤن دے وچ کردار ادا کردا پیا ہے۔ اسحاق ڈار دا سعودی عرب ہم منصب دے نال وی ٹیلی فونک رابطہ۔ خطے دی تازہ ترین صورتحال اتے گل بات۔ دوواں رہنماواں نے امن تے سلامتی لئی مذاکرات دی اہمیت اتے زور دتا۔ سعودی وزیر خارجہ دی پاکستان دی مذاکرات دیاں کوششاں دی مکمل حمایت۔ دوواں دا قریبی رابطے وچ رہن تے اتفاق۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا مصر دے وزیر خارجہ نال ٹیلی فونک رابطہ۔ پاکستان تے مصر دا امن تے استحکام لئی مکالمے دی اہمیت تے زور۔ دوواں رہنماواں دا قریبی رابطے وچ رہن تے اتفاق۔ اقوام متحدہ دا جنگ بندی وچ توسیع دے اعلان دا خیر مقدم۔ سیکرٹری جنرل انتونیو گوتریس نے آکھیا، پاکستان دی ثالثی دیاں کوششاں دی مکمل حمایت کردے ہاں۔ ایہہ کشیدگی گھٹ کرن والا اہم قدم ہے۔ فریقین توں جنگ بندی دا احترام کرن تے اشتعال انگیزی توں بچن دی اپیل۔ بامعنی مذاکرات دی ضرورت اتے زور۔ چین، ایران تے امریکہ مذاکرات دے دوجے دور لئی پرامید۔ آبنائے ہرمز وچ بحری جہازاں دی معمول تے آمد و رفت چھیتی بحال ہون دی توقع۔ چینی وزارت خارجہ نے آکھیا، امید اے فریقین جنگ بندی مذاکرات دی رفتار برقرار رکھن گے۔ قطر دا وی اسلام آباد مذاکرات دی مکمل حمایت دا اعلان۔ قطری وزارت خارجہ دے ترجمان دا آکھنا اے، اسی اسلام آباد مذاکرات تئیں سارے فریقاں دے نال رابطے وچ آں۔ آبنائے ہرمز کسے اک دی نہیں، سارے ملکاں دی ذمہ داری اے۔ آبنائے ہرمز خطے دا نہیں، عالمی مسئلہ اے۔ قطر دی لبنان دی خودمختاری تے سلامتی دی اسرائیلی خلاف ورزیاں دی مذمت۔ امریکی فورس دا انڈو پیسیفک وچ کھلے سمندر وچ کارروائی۔ پینٹاگون دے مطابق امریکی فورس نے پابندی دا شکار آئل ٹینکر ایم ٹی ٹیفائے قبضے وچ لے لتا۔ امریکی فورس نے کارروائی بغیر کسے مزاحمت مکمل کر لتی۔ پینٹاگون دا آکھنا اے، امریکہ دنیا بھر دے وچ ایہو جیہے سمندری آپریشن جاری رکھے گا تاں جو غیر قانونی نیٹ ورکس نوں روکیا جا سکے۔ پینٹاگون ولوں قبضے وچ لتے گئے جہاز دی ویڈیو جاری کر دتی گئی اے۔ اسلام آباد وچ سیکیورٹی دے انتہائی سخت انتظامات، ریڈ زون مکمل بند۔ ریڈ زون وچ سارے سرکاری دفاتراں نوں اج ورک فرام ہوم دے احکامات جاری۔ نوٹیفکیشن دے مطابق ریڈ زون وچ ساریاں وزارتاں تے محکمیاں دے اج تیجے دیہاڑے we work from home ہووے گا۔ وزارتاں دے افسراں تے عملے نوں بروقت ضرورت طبی تے دفتر اپڑن دی ہدایت کیتی جا سکدی اے۔ ادا کیا ہے اسحاق ڈار صاحب نے اور جو کردار ادا کیا ہے فیلڈ مارشل عاصم منیر نے، یہ تو بہت تاریخی کردار ہے۔ یہ میں سمجھتا ہوں کہ ملک کے لیے بے پناہ عمدہ کردار ادا کیا اور کیا جا رہا ہے۔ آج پھر اسی سبز پاسپورٹ کی عزت ہو رہی ہے اور مسلم لیگ نون نے جو خدمت کی ہے گلگت بلتستان کی، وہ اپنی مثال آپ ہے۔ پورے اپنا گلگت بلتستان میں، یعنی کہ پاکستان سے نہیں، دنیا بھر سے لوگ جو ہے نا، وہ سیاح وہاں پہ آنا چاہتے ہیں۔ اب بجٹ جو ہے، وہ صرف لوگوں کی جیبوں میں نہیں جانا چاہیے۔ 15 ورھیاں توں کے پی دے وچ کی ہو رہیا اے؟ کی کوئی سکھ دا ساہ لے رہیا اے؟ کی کے پی دے وچ لوکاں نوں مفت تعلیم، چنگا ہسپتال تے ٹرانسپورٹ دیاں سہولتاں لبھدیاں پیاں نیں؟ اوتھے دی حکومت توں پچھیا جاوے۔ صدر مسلم لیگ نون نواز شریف دی تنقید۔ گلگت بلتستان پارلیمانی بورڈ دے اجلاس نال خطاب وچ نواز شریف نے آکھیا، امریکہ ایران وچ کشیدگی وچ کمی لئی وزیر اعظم، فیلڈ مارشل تے وزیر خارجہ تاریخی کردار ادا کردے پئے نیں۔ دنیا بھر دے وچ اج گرین پاسپورٹ دی عزت ہو رہی اے۔ سپر ٹیکس وچ کٹوتی دا امکان، آئندہ بجٹ I am F دیاں شرطاں اتے تیار ہووے گا۔ تنخواہ دار طبقے نوں ریلیف دین دی تجویز، بی I S P دے وظیفے وچ 5000 روپے وادھے دی تجویز، مختلف شعبیاں نوں ملن والی ٹیکس چھوٹ ختم کرن دی وی تجویز۔ سپیشل اکنامک زون نوں پہلے توں ملن والی ٹیکس چھوٹ ختم کیتی جاوے۔ بجلی تے گیس دیاں قیمتاں وچ ویلے سر وادھا لازمی قرار دتا جاوے۔ الیکشن کمیشن نے کے پی وچ سینیٹ دی خالی نشست اتے ضمنی الیکشن روک دتا اے۔ 23 اپریل نوں ہون والے سینیٹ انتخابات ملتوی۔ وکیل درخواست گزار نے آکھیا اے کہ مراد سعید سینیٹ الیکشن وچ منتخب ہوئے، پر اوہناں نے حلف چکیا تے نہ سینیٹ دے ممبر بنے۔ معاملے اتے آئین خاموش اے تے ایہہ اک آئینی خلا اے۔ الیکشن کمیشن کیویں اس نشست اتے انتخابات کروا سکدا اے؟ ملک دے مختلف علاقیاں دے وچ 8 گھنٹے تائیں بجلی دی لوڈشیڈنگ، شہراں تے پنڈاں دے وچ بجلی دی اکھ مچولی دا سلسلہ نہ رک سکیا۔ ذرائع دا آکھنا اے ملک بھر دے وچ بجلی دا شارٹ فال 4820 میگاواٹ اے۔ بجلی دی مجموعی طلب 22,000 میگاواٹ اے۔ بجلی دی پیداوار 17,180 میگاواٹ اے۔ پاک بحریہ دا تیمور ایئر لانچڈ کروز میزائل دا کامیاب تجربہ۔ I S P R دے مطابق میزائل نے اپنے ہدف نوں انتہائی درستگی دے نال نشانہ بنایا۔ میزائل مقامی سطح اتے تیار کردہ جدید اینٹی شپ ویپن سسٹم اے۔ کامیاب تجربے اتے صدر، وزیر اعظم، چیف آف ڈیفنس فورسز تے سروسز چیف دی سائنسداناں تے انجینئرز نوں مبارکباد۔